علیکم، میں ہاں راول راڑ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ ایہہ پاکستان the history دے وچ پہلی وار ہویا ہے کہ کسی وزیر اعظم نے کسے انٹرویو دے وچ ایہہ اعتراف کیتا ہووے کہ میرے ٹیلی فوناں نوں سیکیورٹی ایجنسیاں ٹیپ کردیاں نیں۔ تہانوں یاد ہونا ہے کہ قاضی فائز عیسیٰ صاحب نے سپریم کورٹ دے وچ ایہہ درخواست دتی سی کہ میرے ٹیلی فون ٹیپ ہوندے نیں اور میری جیہڑی ہے اوہ نگرانی کیتی جاندی ہے۔ اور ایہی بیانیہ نواز شریف دا موجودہ پی ڈی ایم دی تحریک دے وچ نتر کے سامنے آیا ہے۔ اس انٹرویو دے فوراً بعد قومی سلامتی دی میٹنگ بلا لئی گئی تے وزیر اعظم صاحب نوں I S I دے دفتر بلایا گیا۔ مزے دی گل ایہہ ہے کہ وزیر اعظم نوں اگر کسی قسم دی وی اس طرح دی سیکیورٹی بریفنگ دتی جاندی ہے تے میں سمجھنا واں کہ ایجنسی دا جیہڑا چیف ہوندا ہے، اوہ وزیر اعظم ہاؤس دے وچ جا کے اوہناں نوں بریفنگ دے سکدا ہے۔ لیکن چترال دے وچ تے قومی سلامتی دی بریفنگ وچ ایہی فرق ہے کہ چترال I S I دے دفتر بلا کے کیتی جاندی ہے تے قومی سلامتی بارے جیہڑی بریفنگ ہے، اوہ وزیر اعظم ہاؤس دے وچ جا کے دتی جاندی ہے۔ جیہڑی تصویر سامنے آئی ہے وزیر اعظم صاحب دی، اوہنوں ویکھیا جائے تے پتہ لگدا ہے کہ پروٹوکول دا خیال نہیں رکھیا گیا۔ ہونا تے ایہہ چاہیدا ہے کہ وزیر دفاع نوں وزیر اعظم دے I S I دفتر پہنچن تے استقبال کرنا چاہیدا ہے۔ اوتھے وزیر دفاع دے نال I S I chief موجود ہون تے فیر اوہ وزیر اعظم صاحب نوں اس بریفنگ ہال تک نال لے کے جان۔ پر ایتھے جیہڑی سیکیورٹی بریفنگ ہوئی ہے، اوہدے وچ وڈا یعنی جبارہ جٹ تے I S I chief دوویں موجود نیں۔ وزیر اعظم صاحب نوں جیہڑی بریفنگ دتی جا رہی ہونی ہے، میرے خیال دے وچ جو اوہناں نے اعتراف فرمایا ہے، اوہدے اتے اوہناں دی چھترول کیتی گئی ہونی ہے۔ ایہہ چھترول وزیر اعظم ہاؤس دے وچ اس لئی نہیں ہو سکدی سی کہ اوتھے اس چیز دے لیک ہون دا خدشہ موجود سی، پر I S I دے دفتر چوں ایہہ چیز لیک نہیں ہو سکدی۔ اور وزیر دفاع وی اسی کر کے غائب سن کہ ممکن ہے کہ وزیر دفاع صاحب جیہڑا ہے اوہ اپنے وزیر اعظم دی چھترول نوں وزیر دفاع صاحب باہر جا کے آف the record اوہنوں لیک نہ کر چھڈن۔ جس طریقے نال پروپیگنڈا کیتا جا رہیا ہے کہ اسی اک پیج تے ہاں، اگر تہانوں یاد ہووے تے نواز شریف دے آخری سال دے وچ ایہہ پروپیگنڈا بہت زیادہ تیز کر دتا گیا سی کہ فوج تے حکومت دوویں اک پیج تے نیں، لیکن اندرون خانہ جیہڑی جنگ چل رہی سی، اس جنگ دا انجام تسی اج ویکھ رہے ہو کہ نہ صرف اوہناں دی حکومت ختم کر دتی گئی، بلکہ اوہناں نوں اک ایہو جیہے کیس which نااہل قرار دتا گیا جس الزام دا نہ کوئی سر نہ کوئی پیر ہے۔ اور فیر اوہناں دے خلاف قائم مقدمیاں دے وچ جس طریقے نال عدالتاں نے ازیوم کر کے اوہناں دے خلاف فیصلے سنائے، اس توں پتہ چلدا ہے کہ فوج تے حکومت اک پیج دے اتے نہیں سن۔ اوہ اک پیج میڈیا تے عوام نوں گمراہ کرن واسطے دسیا جا رہیا سی۔ ایتھے I S I دے دفتر وچ ہویا کی ہونا ہے کہ وزیر اعظم دی چنگے طریقے نال چھترول کیتی گئی ہونی ہے تے وزیر اعظم صاحب نے اگوں وضاحتاں دتیاں ہونیاں نیں کہ صاحب، میں تے تہاڈی تعریف کر رہیا ساں کہ تسی میرا بڑا خیال رکھدے ہو اور سندے ہو کہ کوئی مینوں دھمکیاں تے نہیں لا رہیا، کوئی مینوں پریشر which تے نہیں لے رہیا، کوئی دباؤ چ تے نہیں لے رہیا۔ میں تے ایہہ دسنا چاہ رہیا ساں کہ تسی میرے نال اک پیج تے ہو اور میری نگرانی، مطلب میری حفاظت کردے ہو۔ پر میں سمجھنا واں کہ اوتھے وزیر اعظم صاحب نوں اوہناں دیاں ریکارڈڈ کالاں وی سنائیاں گئیاں ہونیاں نیں، اور جیہڑا آئے دن سرکاری لوک جیہڑے اعتراف کر رہے نیں کہ اسی کسے وی کرپشن دے کیس they اتے تحقیقات کردے ہاں تے وزیر اعظم صاحب ولوں سانوں روک دتا جاندا ہے کہ ایہہ تے ساڈا فنانسر ہے۔ اسی طریقے نال ہن اک ہور اوہناں دا قریبی یار سی جس دی کرپشن تے تحقیقات ہو رہی سی اور وسیم صاحب نوں اوہناں دے عہدے توں ہٹا دتا، کیونکہ وسیم صاحب کے پی دے احتساب کمیشن وانگوں کم کر رہے سن، جنہاں نے وزیر تے وزیر اعلیٰ دے گرد گھیرا تنگ کر دتا سی۔ تے اس دا انجام کی ہویا کہ کے پی کمیشن پورے دا پورا اڈا دتا گیا۔ اسی طریقے نال اجوکی کرپشن دے کیساں دے خلاف تحقیقات کرن والیاں جیہڑے افسرز نیں، اوہناں نوں معطل کیتا جا رہیا ہے۔ تے ایہناں ساریاں کیساں دیاں جیہڑیاں فائلاں بن رہیاں نیں، اوہ جیویں ہی وزیر اعظم صاحب دی چھٹی کیتی جائے گی تے اوہ سارے کیسز جیہڑے نیں، اوہ میڈیا دے وچ عوام دے سامنے لیاندے جان گے۔ اور فیر اوہناں کیساں دی بنیاد دے اتے اج جو کجھ مسلم لیگ نون نال ہو رہیا ہے یا پیپلز پارٹی نال ہو رہیا ہے، فیر پی ٹی I بھگتے گی۔ دوجے پاسے پی ڈی ایم دی تحریک وچ مولانا صاحب جدوں ڈنڈا لے کے آئے نیں تے گیٹ نمبر 4 دے گیٹ کیپر شیخ رشید نے میڈیا چ آ کے پریس کانفرنس کیتی، اوہناں تے کہیا حادثہ، لیکن ایہہ حادثہ کی ہوندا اے؟ مارشل لا ہوندی اے۔ یعنی کہ اوہناں نے مارشل لا دی دھمکی لائی اے۔ مارشل لا لان نال کی ہوئے گا؟ کہ ملک دی معیشت ٹھیک ہو جائے گی یا جیہڑا خزانہ تباہ ہویا اے اوہ آباد ہو جائے گا؟ اس حوالے نال اگر تسی اپنے جنرل درانی دے ایہہ اعترافات ویکھ لوو، جیہدے چ اوہ فرما رہے نیں کہ ہر مارشل لا توں بعد جنہاں دا رستہ روکیا گیا اے، اوہی طاقتاں واپس حکومت چ آئیاں نیں۔ یعنی پیپلز پارٹی تے نون لیگ دا رستہ روکن واسطے مارشل لا لایا گیا، لیکن جس ویلے مارشل لا ہٹیا، الیکشن ہوئے تے اوہ طاقتاں دوبارہ پاور وچ آ گئیاں۔ شیخ رشید دی اس دھمکی پر اوہ چنگیاں تجویزاں دین والے شہباز شریف نوں وی تن کے رکھیا گیا اے۔ اور اوہنوں تنن دی وجہ کی اے کہ شین لیگ بنان وچ اوہ ناکام ہو رہیا اے۔ اس سارے بھمبل بھوسے دا اگر جائزہ لیا جائے تے اس توں لگدا اے کہ کوئی وی اک پیج تے نہیں نیں۔ ایہہ سارے اک دوجے دے گریوان پھڑ کے بیٹھے نیں اور اک دوجے نوں دھمکیاں دے رہے نیں اور میں سمجھنا واں کہ ایہناں دی آپس وچ گھمسان دی جنگ ہو رہی اے۔ ایہہ ملتان دے وچ جیہڑا ڈنڈا پھیریا جا رہیا اے، پی ڈی ایم دے جلسے نوں روکن دی جیہڑی کارروائی کیتی جا رہی اے، اوہ سارے دا سارا لاہور جلسے نوں اور آن والے دھرنے نوں ناکام بنان واسطے پریکٹس کیتی جا رہی اے، کیونکہ لاہور دے کامیاب جلسے توں بعد جیہڑا دھرنا شروع ہوئے گا، اس دھرنے دے دباؤ توں بعد ساڈی چھٹی کنفرم اے۔ اپنی حکومت نوں بچان واسطے ایہہ ساری پریکٹس کیتی جا رہی اے تاکہ لاہور دے جلسے نوں اور اس دھرنے نوں روکن دی ریہرسل کیتی جائے۔ پر مینوں نہیں لگدا کہ ایہہ حکومت جیہڑی اے اوہ اس وقت اک پیج تے اے یا اپنے آپ نوں بچا سکے گی۔ اج جیہڑی ملتان دے وچ جنگ چل رہی اے، اس جنگ دے وچ گو کہ نظر آ رہیا اے کہ حکومت جت رہی اے، پر میرے حساب نال حکومت ہار رہی اے۔ جیہڑا امپیکٹ جلسہ ہون توں بعد بننا سی، اوہ امپیکٹ جلسہ ہون توں پہلے چار گنا زیادہ طاقتور طریقے نال حکومت دے خلاف جاندا نظر آ رہیا اے۔ میرے ولوں اینا کجھ ای، جیوندے رہے تے فیر ملاں گے۔ رب راکھا۔